مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا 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 سر نوا کے کھلوتا عمر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا کملی والے دے دینوں جیڑا چھٹ دوے کملی والے دے دینوں جیڑا چھٹ دوے رن دیا اس نوں در بدر ویکھیا رن دیا اس نوں در بدر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا اور شعر سنیے گا ہوتی دلی دا ملیا اشارہ جدوں سبحان اللہ او دلی دا ملیا اشارہ جدوں ہوتا تو ٹوٹے سب نے کمر ویکھیا ہوتا تو ٹوٹے سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا اور صحابہ کے دیوانوں بیتی صادق نبی نے شہادت جدوں بیتی صادق نبی نے شہادت جدوں پڑھدا صدیق پھر بکر ویکھیا پڑھدا صدیق پھر بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر نوا کے کھلوتا عمر ویکھیا سبحان اللہ کوئی گلی توڑے حصے دا بھی میں کہہ دینا سبحان اللہ ایک شعر پڑھنے لگا انتہائی عمدہ شعر اسٹیج پر بیٹھے اپنے سب معززین کی محبتوں کا سہارا لیتے ہوئے آپ سب کی بھرپور توجہ چاہتا ہوں دونوں مصرے کی عمدہ الفاظ کا چناؤ دیکھیے گا پہلا مصرع سماعت کریں اور آپ کی سبحان اللہ کی گونج بتائیں دلوں میں کتنا اترا ہے سنیے جیتے گھر وچ جیتے گھر وچ نبی دیا تو رانیاں جیتے گھر وچ نبی دیا تو رانیاں او غنی سخیاں دا تاج بر ویکھیا او غنی سخیاں دا تاج بر